آپ شروع ہونا چاہتا ہے ختم نبوت زندہ باد زندہ باد الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلى آلہ وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى وقال الله تعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله صلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي المرسلين صلاة والسلام يا حسين بن علي تیرا اس واسطے گرمی اور حبس دے اندر اس موسم دے اندر ذکر حسین سنن واسطے محمد عربی دے غلام تشریف فرماتے کہہ رہے ہیں یا حسین بن سید نے چھوڑی نا نماز تیروں کی برسات میں سید نے چھوڑی نا نماز زیر خنجر آپ کا پڑھنا
یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک اللہ تبارک و تعالی جل وعلا کی حمد و ثنا کے بعد آقا نامدار شفیع شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات طیبہ پہ لامحدود درود و سلام کی نذرانے پیش کرنے کے بعد صدر محفل آل نبی اولاد علی حضور قبلہ پیر سید قاضی عبدالرحمن شاہ صاحب دعوت برکاتہم العالیہ پیر طریقت رہبر شریعت حضور قبلہ صاحبزادہ محمد اصغر علی سلطانی صاحب دعوت برکاتہم العالیہ جناب ملک عمیر صاحب حافظ محمد نعیم صاحب اور بھائی سکندر صاحب ہمارے سیکیورٹی کے انچارج ہیں ملتان نوین کے اور تمام وہ ساتھی اچھا ٹھیک ہے جتنے اس خوبصورت بزم میں تشریف فرمایا ہے مالک اپنے کرم سے سب کی حاضری قبول فرمائے اردو پنجابی یا سرائکی ٹھیک توجہ قبلہ اتنی دیر دی گرمی صرف ایک کے تصور نال کٹی بن سکتی ہے کہ بندہ سوچے لکھاں سلام سید دے 7 8 9 تے 4 دہاڑے دا پانی بند ہوئے سید والی میدان کربلا حضور دین دی گل ایویں کرے جویں کرن دا حق ہوندا اور بڑی ایک خوبصورت دعوت سعادت احمد شہزادی صاحب انہوں نے کی تھی ایک مرتبہ ذکر امام علی مقام میں بڑا خوبصورت نقطہ ہونا کہ یار یہ سارے کتابیں نے اندر تو مل سے کہ اہل بیت اطہار آپ نے سپایا مخالفین کا نو آکھیا جب تو آپ کو کوئی شرم حیا ہونی چاہیے تو رسول اللہ نے گھرانے میں پانی بند کیتے نہیں کرنا چاہیے پانی کے سوال کو مل سے روٹی کا سوال نہیں ملے حالانکہ بند روٹی بھی ہے لیکن انہوں نے کہا کیوں اس واسطے کہ دروازے پہ دستک دیوے بندہ آکے جی کون جی مسافر ہیں جی پانی چاہیے تو سب پانی پیلے سو تو بارش رالات سو جا تو مسافر پانی نہیں پائے اتنی دیر اس کو بندہ آکے دروازے پہ دستک دیوے پہ آکے جی بھوک لگی تو روٹی کھواؤ تو گھر آکے یہ نہیں آکے مسافر ہے تو بھوک لگی روٹی کھواؤ تو سب کیا کریں ایسی فقیر ہے باہر روٹی کھواؤ فرما روٹی دا سوال نہیں کیتا کہ دنیا اے نسبت نہ کرے کہ اے فقیر ہیں فرما ہندے کو پتہ ہونا چاہیے ہے کہ کونین دے وارث ہے یہ دو ہیں جہان دے سردار ہیں چاہتے کہ جنت دے کھانے آوے دے لیکن سارا کچھ کیوں برداشت کیتا تاکہ ملتان دے مسلمان کو پتہ لگا جائے جو تھوڑی جی گرمی دیکھ کریں دے روزے نہیں چھوڑ دی دے تھوڑی جی گرمی دیکھ کریں دے لبیک نہیں چھوڑ دی دے تھوڑی جی گرمی دیکھ کریں دے پرچے دے ڈر تو بندہ حضور دے دین دا کم نہیں چھوڑ دیتا بلکہ اوکے تو اوکا ویلا بھی آوے جے تو رسول اللہ دے غلام حضور دے دین دے نال ایویں کھڑے تھی نن جو مولا حسین کھڑے تھی تے دکھایا ہے مجھے بولو پڑھو اللہ دا قرآن آل نبی اولاد علی حضور کی بلا سید کامران شاہ صاحب بخاری آپ بھی لاہور تو سپیشل ساجنال تشریف گھن کے ہے میں کہ قبلہ تو سب پہریہ دے اندر رانے میں آگے محمد عربی دے فقیر اللہ ماحول میں دیکھو کہ تو اب آج بھی پرانے ماحول دے خوشبو سے اور وہ جھلک نظر آسے سے میرے آقا دی حدیث یاد آسے حضور نے فرمایا دین پہلے آئے بھی غریب میں چاہیے آخری زمانے جرائے ہی غریب میں ظہر دے ٹائم ہوئے تھے اثر کے بعد مولوی تقریب کرے میں اونا پہلی آئے جی ایچ ایس دعا کرتے لنگر کھاتے دنیا ٹورو جا اے حضور دے غلام ہیں تے زمینہ بھامے کچھے ہیں لیکن ایمان بڑے پکے ہیں پڑھو قرآن سنا خالق کائنات نے ارشاد فرمایا قد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ خالق کائنات نے فرمایا تواڈے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی ایک موقع تے فرمایا قل لا
اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى. فرمانے محبوب میں اپنی رسالت دا اجر اتنا منگنا میرے قریبیاں نال میری آل نال مودت کرو. مودت دا مطلب جی مچھی پانی بغیر نہیں رہنی، حضور دے غلام نبی دی آل دے بغیر ایویں حضور دے غلام نبی دی آل دے بغیر نہ گزارا کرن. بس اتنی گزارش ہے جیل جناب کو لگے حالات بڑے سخت ہیں، دین تے پہرا دیون تے دل بڑا کرے نے، لیکن ماحول دیکھ پمنے متا پرچا تھی ونے متا جناب اعلی فورس چھوڑ لگ ونے متا واچ لسٹ چا وجو. ایک باری جناب اعلی کو ہستی تے غور کرنا ہے تو سکے صحیح علاقے چنگا بھلا نہ بڑا کرے. میں خانہ میں ملک میں جامع میں سردار متا میرے دروازے تے پولیس آوے تے بیزتی تھی ونے میں تو کو دسن جانا سارے عزتوں خاک تو قربان جی تو جناب امام علی مقام دی ڈاچی ایک باری گزری. اتنے بڑے عزت لکھن سلام میں کہنا اس سواری دے ہوتے بلکہ انہیں قدمیں نہ لگی خاک دے ہوتے جتو اہل بیت اطہار دے نفوس قدسیہ بہ کریں دے جنت گئے کہ میدان کربلا آئے سیدہ امتحان دیتے کہ نہیں دیتے. آج دیکھو لگے سی میری مسجد ہے چھڑے صدر گزارہ کی میں چل سے میرا آستانہ ہے چھڑے صدر گزارہ کی میں چل سے میرا جناب چنگا بلا خانقائی نظام ہے اگر میں انہیں جو باہر نکل صدر گزارہ کی میں چل سے وہ بندے واسطے میری زبان ہے لفظ کوڑے لگے اللہ محمد اقبال دا سہارا گنگے. اللہ محمد اقبال فرماتے ہیں یہ رسم خانقاہی ہے غم و دلگیری نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری نکل کر چھوڑ کے او شفیر جن بارج میرے نبی فرمایا حسین منی وانا من الحسین حسین میرے بچوں میں حسین شبیر کے شفر عبرانی زبان دے اندر عربی دے اندر جن کو حسین کے اندر عبرانی ہے جو ہوں کوئی شبیر آتا عربی زبان دے اندر جن کو حسن آکھدن عبرانی ہے جو ہوں کوئی شبر آتا تے حسنین کریمین او ہستیاں دا نام ہے جن دے واسطے میرے تے تواڈے کریم نبی نے دعا واسطے حق جاتے ہیں یا اللہ میں انہیں تو ہے نال پیار کرے نا تو بھی انہیں نال پیار کر تے جڑا میرے حسنین نال پیار کرے تو انہیں نال بھی پیار کر. کیڑا کیڑا چاہندے کہ سارے نال اللہ سبحانہ پیار کرے. واہ واہ سبحان اللہ. مولا حسین نال آپ دے گھرانے نال آپ دے مشن نال ایویں پیار کرنا ہے جویں کرن دا حق اتھا ایریا کیا ہے موضع ڈیرہ محمدی سبحان اللہ. موضع ڈیرہ محمدی دے اندر کہیں چنگے بلے تگڑے زمیندار کھڑا کرتے پوچھو تمہارے دادا جی کنا فوت تھے ہم کیا بیماریاں نے مسئلہ کیا بڑھیا کیڑی یاد ہوتے جناب انہوں دی وفات تھی شاید 90% ہی یاد بیٹھے لوگوں کو یاد نہ ہوئے جنہوں نے ڈاڑے ٹرکن دنیا کو لیکن 10 سال دے بچے کنوئی پوچھ جڑا ہی مجمج بیٹھے کہ جناب دا محرم 61 ہجری کربلا دے اندر کیا تھیا دیکھو بچہ بھی بول کے دسے سے یا حسین بن علی تیرا زمانہ یاد ہے قرآن سے ہے نسبت اور راتی کے قرآن تو منوں کے نیزہ پر تیرا قرآن سنا
پاکستان کے اندر ایک مسئلہ ارے مذہبی لوگ سیاسی کو تو ہے ہی ہے توجہ ہے بھائی ہاتھ کھڑا کرو سبحان اللہ یہ میں ہونے دل گال کرنا پہ جنہاں لوگوں کو مسئلہ ہے کہ جی اساں سیدھے سادھے مسلمان سے یہ سیاست کے کمے دے اندر تو سب کیوں پائے گئے ہو سادہ کام نہیں نے کمے اساں مذہبی لوگ ہیں میں کہ شکر ہے تو سب مولا حسین کے زمانے سے نہ آوے نہیں تو سب مولا حسین کو بھی مشورے دیو آکی بلا چنگی بلی مسجد نبی شریف دے جناب نماز آتی نے پہ مدینہ پاک دا آستانہ چل رہا پہ تو حاکم یزید دے مقابلے نکلن دی کیا لوڑ ہے لیکن لکھا سلام مولا حسین تے جہاں نانا پاک دا مدینہ چھوڑے مکہ چھوڑے اماں جان دی قبر انور چھوڑیے نانا جان دا مزار انور چھوڑے صدیق اکبر و فاروق اعظم دے مزار چھوڑے 10,000 صحابہ دے مزار چھوڑے لیکن حسین پاک نے فرمایا حج دی قضا تھی سکتی ہے دین دے پہرے دی قضا نہیں تھی سکتی کچھ بولو دین دے پہرے دی قضا نہیں تھی سکتی یہ ہر وہ بندے واسطے ساری گال ہے جڑا اپنے آپ کو مذہبی سمجھ دے لیکن دین واسطے کھڑے کرنے واسطے تیار نہیں ہوتا یہ ہر وہ بندے نال ساری گال ہے کہ اگر تو اپنے آپ کو مولا حسین کا بڑا مذہبی سمجھ لی تو اپنے ایمان دی خیر مدا تے جے قیامت دی سویر تک حسین پاک تو بڑا نہ مذہبی آ سکدے نہ روحانی آ سکدے نہ بڑا عالم دی ذات تو بعد آ سکدے تو سمجھ کہ قیامت دی سویر تک میکو تو آپ کو رستہ وہی کامیابی دی طرف گھنتے میں سے جنہا مولا حسین دکھاتے گئے آپ کو دارالعمارت میں طلب کیتا گیا مدینہ پاک دے گورنر نے سیاست دی بصیرت دیکھو مولا حسین دی ساتھ پوچھے کیوں سجا اس نے سنا تو آپ کو فرمایا میرا دل رکھنا پہ جو حضرت معاویہ فوت تھی گئی تو یزید تخت بہ گئے انہیں میں کوئی واسطے سجیا تھا کہ میری بیعت گنن لیکن میں جان دے سکتا یزید دی بیعت نہیں کر سکتا انہیں کہ جی ساڑھے واسطے کیا ہوا آپ نے فرمایا تسا نال چلو دارالعمارت کے باہر کھڑے تھی جو اگر کوئی ادب آداب دے دائرے دے اندر انہیں گال کی تھی ٹھیک ہے نہیں تو میں تکبیر دی صدا بلند کرے سر نعرہ تکبیر آکسا اللہ اکبر جملے میں آقا تو سب فوراں دروازے توڑ کے اندر آ رہے ہیں یہ ہے بصیرت حسین کوئی سوشل میڈیا نہیں کوئی اخبار نہیں ایک قاصد سے عمر کو حسین نے اندازہ لاغی دینا مقصد کیا ہے آپ جب اندر پہنچے وہ کچھ انہیں حضرت معاویہ نے وفات کی خبر دیتی آپ نے انہوں نے مغفرت کی دعا کی تھی نال جناب تعزیت کی تھی افسوس دا اظہار کیتا جس وقت یزید دی بیعت دی گال آئی اے سارے راستے تاریخی جملہ مولا حسین دا آپ نے نہیں فرمایا لا ابائیو میں بیعت نہیں کرنا بلکہ آپ نے فرمایا مثلی لا ابائیو مثلہو میرے جیسا بندہ اس کے جیسے بندے کی بیعت نہیں کر سکتا مطلب ہے قیامت تک مزاج دوئی راسن ہے یا یزیدی مزاج راسے یا حسینی مزاج راسے کہ حسینی مزاج بندہ یزیدی مزاج بندے دی بیعت کر سکدا یہ حسینی بیٹھر دا پکی گال ہے نا ممتاز قادری کو شہید کرنا لے حسینی ہیں کہ یزیدی ہیں ختم نبوت دے جناب عقیدت حملہ کرنا لے حسینی ہیں کہ یزیدی ہیں آسیہ ملونہ کو بھجا والے حسین ہیں کہ یزیدی ہیں تے کشمیر دے روندے بھیڑی کو دیکھ کریں تے آدھا گھنٹہ دھوپچ کھڑے تھی کریں تے ہی ہوں حق ادا کرن سمجھنا تے جہاد دا نہ گرنا تے کشمیر ہاتھ نال پلیٹ رکھ کریں تے لے دے ہونا یہ حسین کا کم ہے یزیدی تے والوی قوم آکھے کہ حضرت صاحب آپ بڑی سخت بات کرتے ہیں آپ کہیں دے نا تا نہیں گدا کھانے کو کان پھڑ کے تے سارا قصور ہے کوئی نہیں اے اوپر گالے وہ ایک علاقے میں مولی صاحب چھٹی تھی گئی تو وجہ پوچھی جو کیا جناب اللہ وجہ بڑی ہے تو او علاقے دا اتو بڑے رہا تو آکھے جی او سی میرے پیو کو مندے کڑے میں تقریر ہے تو کئی یاد پوچھا ہوں کہ یارو مولی صاحب یہ جب پہ لحاظ آدمی آ کہ فلانا سونے سے کہ وڈیرے دے جناب پیو کو مندے کڑے میں کہنا سی وہ سود دا کم کرنے تے مولوی جو میں نے سود دے خلاف تقریر کرنا تو انہیں کوئی چیز دی کاوڑ چڑی کڑی جو یہ جناب سارے خلاف اکھنے لہذا شریعت سن کے کہیں دے پیٹ درد پوے تے اے اوندے اپنا قصور ہے حضور دے دین دا قصور ہے اسادا کم ہے حضور دا دین بیان کرنا جب آپ نے فرمایا میں میرے جہاں بندہ یزید جہاں بندے دی بیعت نہیں کر سکتا نکلن لگے
مروان نے آکھا کو پکڑ کے نوے چلا گیا دوبارہ قابو نہ سی سید نے میں نیام میں جو تلوار کٹ کے فرمایا کہیں بھی جرت جو علی دے پتر دا رستہ روکے منظر فضائے دہر میں سارا علی کا ہے منظر فضائے دہر میں سارا علی کا ہے جسے سمیت دیکھتا ہوں نظارہ علی کا ہے حضرت امام علی مقام آپ تشریف لینا ہے تیاری فرمانے پہ نانا پاک دے مزار تے بھی حاضری حضرت صدیق اکبر پاک دے مزار تے حاضری عمر پاک دے مزار تے حاضری حسین کریم دا آخری سلام کیڑے عمر دے دربار تے سلام تھی نہ پہ اے میں تا وضاحت کرنا جلا کہ محرم شریف دی ابتدا ہے سیدنا فاروق اعظم پاک دی شہادت بھی ہی ماہ مبارک دے اندر ہے تے فاروق اعظم وہ ہستی دا نام ہے کہ جس ٹائم آپ دا دور حکومت آیا آپ نے اپنے پوتر عبداللہ بن عمر دا وظیفہ مقرر کیتا 3000 درہم تے حضرت اسامہ بن زید دا وظیفہ مقرر کیتا 3500 درہم پوتر نے شکایت کی تھی کہ بلا میرے جتنی شان والا بھی نہیں تے نہ میرے جتنا دین جان دے ان دا وظیفہ ود کیوں ہے تے میرا کٹ کیوں ہے سنو جناب موضوع ڈیرہ محمدی والے ہو حضرت فاروق اعظم نے فرمایا او میرے بچے کیونکہ اسامہ دا پیو زید بن حارثہ تیرے پیو تو زیادہ حضور کو پیارا اسامہ بن زید تیرے تو زیادہ رسول اللہ کو پیارا ہے لہذا میں اپنی پسند تو حضور دی پسند کو زیادہ فوقیت دیتے جیڑا بندہ اتنا پیار کرے نبی پاک دی پسند نال تصور نہ کرو بھلی تو تھوڑا کیا ہو کہ او ہستیاں جنہیں کو جنت دے سردار رکھے من او جناب اعلیٰ اپنے شہزادے دا نام حضرت عمر دے نام تے رکھے کچھ بولو کربلا دے اندر پتہ کرو کہ حسن کریم ہیکھن علی اکبر دے نام والے ہیکھن اونو محمد پاک دے نام والے ہیکھن لیکن عمر پاک دے نام والے ڈوڈو بندے ہیں عثمان سونے دے نام والے ڈوڈو بندے ہیں کیوں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گھرانہ انہیں نامے نال بھی پیار کرنے جڑے میرے کریم آقا دی محبت ہے جبڑے زندگی گزار کرنے صدیاں بعد کوئی آ کریں صحابہ دے بارے بک کرے ان کو اپنے ایمان دی فکر کرنی چاہیے رسول اللہ دے صحابہ کل بھی اچھی شان والے ہیں آج بھی اچھی شان والے اچھی بولو حسین پاک دیا کیوں جناب اعلیٰ شانہ براول برائے اس واسطے کہ میرے کریم آقا نے ارشاد فرمایا ہے کہ حسین منی وانا من الحسین جڑی پاک زبان تو شانہ مولا حسین کو لگے ہوں پاک زبان دے نال صحابہ کو بھی شانہ میرے نبی نے عطا فرمایا اس واسطے سارا یہ نظریہ سادہ کیتا میں نوکر آل صحاب دہا کر ذکر دوہانا گلی گلی میں نوکر آل صحاب دہا کر ذکر دوہانا گلی گلی اے نور نے دونوں کیا دے اے نور نے دونوں کیا دے میں ہاں سنوادا گلی گلی میں نوکر آل صحاب دہا کر ذکر دوہانا گلی گلی ایکو راہ پر آل صحاب دہے ایک راہ سے ایکو راہ پر آل صحاب دہے ایک راہ سے جڑا ہکنا کے فتنہ ہے جڑا ہکنا کے فتنہ ہے جھگڑے کرانا گلی گلی میں نوکر آل صحاب دہا کر ذکر دوہانا گلی گلی
تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت ساری قوم کہنی ہے کہ نام میرا حسینی ہوئے قیامت علی جنت دا ٹکٹ بھی علی پاک نے طرف مل ہوئے لیکن میں کوئی تتی ہوا نہ لگے کہ بلا ایک کنفرم ہے جہاں لے حق نال درسو یزیدیت کو مسئلہ بڑھ سے کیڑے کیڑے بندے دا ہی چیز تے ایمان مننے نے حسینی بھی ہوئے تو یزیدی بھی راضی ہوئے تو اے دنی تھی سی یزیدی آفر بھی کرن تو حسینی ایسی گال کرن دیں یزیدی نے ویسے مدد کرویں مثلا جس ٹائم حضرت ہور پاک پانی گلن واسطے تشریف گھن کے گئے تو شمر نے اگو آتی یہ گال کیتی ہے کہ بچیا تیری والدہ ساری بہن ہے تے ساری پھوپھی ذات دا پتر ہے تو مہربانی کر سارے نال آون تے کو سامان دے دے پانی پی گئے لیکن یہ اہل بیت اطہار واسطے نہیں بن سکتا حسین پاک دے گھرانے واسطے نہیں بن سکتا تے باوجود اتنی بڑی آفر دے حضرت غازی عباس کیا فرمائے فرمایا جیڑا پانی حضور دی آل کو میسر نہیں عباس مر سکتے انہیں گھٹ نہیں پڑ سکتا بلکہ آپ نے کیا فرمایا آپ نے ارشاد فرمایا میں تیری امان ہوں گی تیرے منہ تے مرنا اور میں اندے اتنے تھکدا بھی نہیں میری تھک بھی اندے تو قیمتی ہے جیڑی امان تم میں کو دے وڑ چاہتے ہیں ظالم جیڑی امان حضور دے گھرانے کو میسر نہ ہوئے تو میں کو میسر ہوئے میں کوئی جی امان دی ضرورت ہے کچھ بولو وقت دی گال ہے حضرت عباس پاک بھی ٹر گئے تے ٹر آفران دیوان والے بھی گئے تو سب دسو شانہ حضرت عباس نے بیان تھی پہن کے شمر دے بیان تھی اس واسطے کہیں کو لگے کہ جناب میں شمر دی طرح تعلقات بڑھاؤن دی کوشش کرا ایڈے بھی تے اوڈے بھی کوئی شمر دا بال دا تھی سکدے حسینی مزاج بندہ نہیں تھی سکدا حسینی وہ سے جڑا ہر اوکھے سوکھے ویلے رسول اللہ دے دین نال کھڑا ہوا کدھر نال کھڑا ہوئے حضور دے دین نال لجپال کریم آقا دے غلامو اور دین واسطے والے مشکلات کا دیکھنے پڑھنے میں اپنی زبانیں نے خواجہ صاحب زبانیں چرچ کر دل درد تو مادی نتھی درد جگر ایویں ہو دے ویسن گزر اصلوں نہ ڈر مولا حسین 4 لیٹر روٹی پانی بند سید نے 5 وقت دی نماز پڑھی کچھ بولو پڑھی قرآن دی تلاوت کی تھی اذان دے آوازاں مسلسل سید دے خیمے وچ ہمنے رہ گیا تے جے سید دا طریقہ کار اے ہے تے میرا تو آدھا طریقہ سید تے مخالف تھی کریں تے اسا کیوں دعویٰ کرنے جو بھی اسا جناب ہوں رستے تے ہیں جنہا رستہ مولا حسین دکھاتے گئن یا ہوں رستے تے چلنے ہیں تو والا طریقہ بھی وہ اپناؤ جنہا پاک حسین نے اپنا طریقہ ہے کچھ بولو نماز پڑھو پنجے پڑھو انشاءاللہ ہاں 56 سال دی عمر پاک ہی مولا حسین ہے آپ نے ہوں علیہ وسمہ شریف نال اپنی داڑھی مبارک کو رنگیا ہویا لہذا مولا حسین دا غلام داڑھی شریف نماز قرآن تلاوت ہی نہیں میں پیار کرنے جنہیں پاک حسین نے پیار کیتے تھے تو یزیدیت و نفرت بھی ہمیں کرنے جنہیں حسین پاک نے کی تھی آخر وقت آپ کو بھی آفر دیتی گئی اسارے پاس آؤ جی حکومت کن گنو
انہیں آ کے جناب پانی چاہیے، حکومت چاہیے، حجاز دی گورنری چاہیے، سارا کچھ مل سے، لیکن یزید دی بیعت کرو۔ مولا حسین نے کیا جواب دیتا؟ دو حدیثہ میرے نبی نے، ایک ربائی آپ نے پڑھی اپنی خود آپ دے شعر ہے، میرا دل کرنا پہ اجازت دیو تو میں دعائیں حدیثہ تارے کو پڑھا کہ نال میں تو آپ مولا حسین دا شعر بھی سناؤں۔ مولا حسین آپ نے فرمایا، میرے نانا جان نے فرمایا، من مشى مع ظالم وهو يعلم انه ظالم ان يقويه فقد خرج من الاسلام۔ انہیں کہ جناب میں اپنے نانا جان تو سنے، میرے نانا جان نے ارشاد فرمایا جیڑا بندہ کہیں ظالم دنال ٹریاؤں کو پتہ بھی ہے کہ ظالم ہے، والی ظالم دنال ٹر پہ ظالم نال ٹرنالا آئیو قویہ ہو جیڑا وہ دی سپورٹ کرے پتہ بھی ہوئے ظالم ہے۔ حضور نے فرمایا فقد خرج من الاسلام، و دین جو آپ پہ نکل گئے۔ ایک حدیث دوسری حدیث آپ نے فرمایا، میرے نانا جان نے فرمایا، مر رہا منکم سلطانا جائر، جڑا بندہ تمہارے وچوں ظالم بادشاہ دیکھے، مستحلا لحرم اللہ، جڑا اللہ دے حرام کو حلال کرے، ناقضا لعہد اللہ، اللہ دے وعدے توڑے، مخالفا لسنت رسول اللہ، رسول اللہ دی سنت دی مخالفت کرے، تے اے جے ظالم کو کوئی ہاتھ سے زبان نال منع نہ کرے۔ پاک حسین نے ارشاد فرمایا، میرے نانا جان نے فرمایا، اللہ قیامت والے دن جتھا ظالم کو بھیجے سے چوپ رہنے والے کوئی نال بھیجے سے۔ تو سا دسو 18 سال تو کم عمر دی شادی دے ہوتے پابندی کہ حضور دے دین لاتی ہے؟ اچھی بولو نہیں لاتا۔ اسلام کہندے بالغ تھی ونجے بچی بچہ شادی تھی سکتی، تے میرے ملک دی حکمران قانون بناون دی 18 سال دی عمر تو پہلے اگر تھی گیا شادی کراون والے تے بھی جناب فلانی سزا، نکاح پڑھاون والے کو سزا، سرپرست کو سزا، ظالم دے بچے ہو اتنے سزاواں زنا واسطے مقرر کرنی، نکاح واسطے کیوں ہے؟ میرے کریم نبی نے فرمایا نکاح آسان کرو، پاک نبی نے فرمایا یسروا ولا تعسروا بشروا ولا تنفروا، آسانیاں پیدا کرو مشکلاں پیدا نہ کرو، بشارتاں دیو لوگوں کو متنفر نہ کرو۔ پاک نبی فرماویں جو آسانیاں پیدا کرو، اے چھتے تھے ہر جناب اعلیٰ دین دے کم دے اندر مشکل ہنے پیدا کرتے کھڑی کر دیتی ہے، ٹینشن ہنے پیدا کرتے کھڑی کر دیتی ہے۔ اتنا یاد رکھو، صدا بادشاہی میرے رب، صدا بادشاہی میرے رب دی۔ ایک کہیں کتابیں نے لکھا کہ خان صاحب میاں صاحب دی حکومت رانی، کہیں کتابیں نے لکھا بلے والے دی رانی ہے، شیر والے دی رانی ہے، تیر والے دی رانی ہے، نون والے دی رانی ہے، کہیں کتابیں نہیں رکھا کہ صدا رانی ہے، صدا بادشاہی ہے۔ علامہ محمد اقبال فرماندے سروری زیبا فقط اس ذات بے ہمتا کو ہے، سروری زیبا فقط اس ذات بے ہمتا کو ہے، حکمراں ہے بس وہی باقی بتانے آزری، حکمراں ہے بس وہی باقی بتانے آزری۔ مولا حسین کا شعر آپ نے فرمایا لو کانت الابدان انشئت للموت فقتل فی سبیل اللہ بالسیف افضل، اگر بدن موت واسطے بڑھن تے یقیناً موت واسطے بڑھن، ول اللہ دی راہ تلوار نال ٹوٹے ٹوٹے تھی وڑا سب تو اچھی موت ہے۔ جدہ مرنا ہی ہے بے غیرت بنتے نہ مرو، غیرت مند تھی تے مرو، جدہ مرنا ہی ہے تے ظالم دے کو سر چھکا تے نہ مرو، سر اٹھا تے مرو تے دنیا کو ڈس دے ہوئے۔ میں مصطفیٰ دا غلام رسول اللہ دا نوکر ہر طرح دے حالات دا سامنا کرن واسطے تیار، وارث شاہ دے شعر تے عمل کرن واسطے تیار کہ جگر یار دے نام دا ملے تارا جھولی پڑیے دل سٹیے نا جے کر یار
नबूवत लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल ताजदारे खत्म नबूवत बस कौम को सिर्फ इतनी इत्तला है मेरे आका दे दीन नाल खड़े थी वजो आज भी मौका है दुनिया भी आबाद आखिरत भी आबाद कई किताब ने लिखा कि सालिम रासन सदर मजलूम कुड़ी ने रासन ना भाई ना ख्वाजा साहब का शेर है खुश थी फरीदा शाद मल दुखड़े गुना याद खुश थी फरीदा शाद दुखड़े गुना कर याद झोंका थी सब आबाद दरिया झोंका थी सब आबाद दरिया ताजदार खत्म नबूवत या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक लब्बैक ताजदार खत्म नबूवत ते सुना शरीयत हजूर दी है तुम्हारी मेरी नहीं मौलवी शरीयत दस सकते शरीयत बड़ा नहीं सकता ते मेरे पाक नबी ने इरशाद फरमाया ये ज़कात माल को पाक करे माल कम नहीं थी ना ज़कात नाल बल्कि माल विच बरकत आवे ते केड़े केड़े बंदे दा दिल करे ने ओदे फसल विच बरकत थी वे भाई मैं तो कोई वजीफा दसन लगा सुभान अल्लाह अपनी जमीने दा अपने फसले दा भावें कणक होवे मुंजी होवे कपा होवे फुट्टी होवे कमाद होवे उशुर इवें दिता करो इवें तुहाडे ते जरूरी है जिवें नमाज जरूरी जिवें रोजा जरूरी है और हुण तुसीं ये ना समझी जो मौलवी झोली फैला दे गो आवे से ते मंगण पावे से जो मेरे मदरसे वास्ते कोई चीज दियो मैं कहना सही तुस अपने मोहल्ले च देखो कोई माड़ा नजर आवे चुपके दे नाल ज़कात जो भी है तुसा ने उशर कहीं मत अल्लाह दी राह दे अंदर जो देवना लाज़िम है और दियो खुदा दी कसम है अल्लाह तेरी गरीबी भी दूर करने से मुआशरे दी गरीबी भी दूर करने से ये सामने पता नहीं खा लगा हुआ है या पता नहीं कोई फसल जंतर है इमाम साहब के नजदीक इमाम आजम अबू हनीफा के नजदीक ए तवज्जो फरमाओ मेरी तरफ शेर सुन के मेरे को पता है सुभान अल्लाह ज्यादा कहने पैसे ज्यादा देने हुए लेकिन एक असा कहने कोई मसला समझ कर पल्ले बात वनो उनके ते अमल करे सो तुम्हारी तरफ सवाब भी मेरे को मिलता है तो आपको भी सवाब मिल से अत्तालो इलल खैर कफाइले ही जेड़ा नेकी दा राह दिखावे अल्लाह ताला उनको भी नेकी करने वाले जितना सवाब अता फरमाए मेरे को भी सवाब मिल से लाल जी ने जलसा करे हजूर के गुलाम ने हिन्ने कोई सवाब मिल से तवज्जो इमाम साहब के नजदीक जिवें खावन वाली चीज दे उत्ते उशर जरूरी है इवें जानवरें वास्ते जड़ा खा रहा वने उनके वास्ते भी उशर जरूरी है 20वां हिस्सा उशर है एक कनाल दे अंदर कितने मरले होते कुछ बोलो 20 मरले ते एकड़ विच कितने कनाल होते 8 बस कर यार रियाज कर 8 कनाल होते एकड़ दे अंदर शहजादिया एकड़ दे विचों 8 मरले जंतर गरीबे को देवना इवें जरूरी है जिवें नमाज जरूरी है जेड़ा तेरे मोहल्ले दा गरीब होए या 2 बकरे रखे हुए हैं 4 जनाब जानवर रखे हुए हैं ते माड़ा बंदा जमीन जमीन कैंसी वो बंदे कोई दे विचों एकड़ दे विचों 8 मरले काश करे ते दे जनाब एक गिनो जनाब तुम्हारे वास्ते यकीन मन कि अल्लाह तेरी बाकी फसल में भी बरकत पा दे से और अल्लाह ताला ते आजमाइशें तो भी बचा के से वरना याद रखो एक आंधी आनी है हर शय लगी रहनी है एक तूफान आना है हर शय लगी रहनी है मैं कई बार मिसाल दी हमने ने मौसम में जरा मुल्तान आया कि तुसा पता गौर कीते कि नहीं इतनी इतनी छोटी जन्म बली होती है
جڑی کھاون دی بھی نہیں ہوندی تے اچار دے قابل بھی نہیں ہوندی تے اندھارے آندے ہوئے دور وچ اندھارے نال 60% بوجھ گر ویندے عملی ڈھہ ویندی ہے زمیندار او برداشت کر گندے لیکن 100 پیٹے جو 5 پیٹیاں اللہ دے نام وچ دیونا برداشت نہیں کرنا مر ویسے لیکن اے جناب غریب کو دیونا دوبارہ نہ کرے سے پٹواری کو رشوت دیونی ہے حاضر ہے تھاندار کو گفٹ دیونا ہے حاضر ہے ساری چیزیں واسطے جناب کنے چیز موجود ہے غریب دا بال ہے کملی پٹ گنے میں کہنا جناب دے ہاتھ چاہ ونجے خدا دی پناہ بال جناب ایسے جابر بندہ بنوے دے کہ خدا دی پناہ اے یاد رکھو اشر دے سو تے فصل برکت اشر دے سو تے اولے کہنا پوسن نیناما کہنا پوسے زمینہ برباد کہنا تھی سن تے ماشاءاللہ جڑی سب دی ماں نے ریٹ کٹے نہ کنے کدا ایویں کنے کدے ریٹ بھی برباد کرنا تھی سن ٹھیک ہے تے سارا کچھ تاں برباد تھی نہیں جے تساں حضور دی امت کو تکلیف دیکھ کریں تھے وال بھی تو آپ کو ترس کہنی امدا یاد رکھو اللہ کریم ہوں کون تے رحم فرمیندے جڑا اون دے حبیب دی امت تے رحم کرے میرے آقا نے میں دعا کی تھی یا اللہ ہوں حکمران تے رحم کریں جڑا میری امت تے نرمی کرے تو یا اللہ اون دے تے سختی کریں جڑا میری امت تے سختی کرے تے تساں نرمی والے بنو سختی والے نہ بنو نرمی کرے سو حضور دی امت بن پکی گل ہے قرآن پڑھ سو آؤ بس آخری منظر تقریر اپنی ختم ہے مولا حسین کریم لجپال دے میں بھی غلام تساں بھی غلام سٹے جالے بھی غلام اساں سارے ارباں خرباں واری خاک تو صدقے جتوں میرے امام دی ڈاچی ایک باری گزرتے گئی کربلا دی سرزمین سید رسول جناب اعلیٰ اپنے سارے عزیز رشتے سب کچھ قربان کر دیتا تاکہ اپنی جان بھی قربان کر دیتی دادا دی گزر گیا یارہ دا نہیں آیا اے ہوں بندے نہ ساری گالے جے کو کھنو لبیک نال کھڑا تھی دے کہنے مولوی صاحبہ پولیس دے فوجاں تے جناب اعلیٰ فورس شیڈول تے ادارے سارے چیزیں تو ڈر لگ دے ہوں دے نال ساری گالے 11 محرم کو جملے سادات دے خیمے کو بھاگ آتی گئی 11 محرم کو جملے سادات دے خیمے ہمیں سامان کو جناب اعلیٰ لوٹ مار کی تھی گئی تے آکھا گیا پاک سیدے کو جو بچ گئے تے سید زادے کو جناب سوار تھی وجہ انہیں کہتے آلے اٹھے دے ہوتے اٹھ ملہا دیتے گئے کہتے آلے سواریا ملہا دیتے گیا نبی پاک دی اہل بیت کو سواری تے پہن دے آڈر مل گئے ہیں سیدہ زینب سیدہ طیبہ حضرت بی بی سکینہ جس ویلے چلن لگے ہیں بی بی سکینہ پاک دی نظر مولا حسین دے لاشے سے پئیے بے سالتا دوڑ کر لیتے اپنے بابا جان دے بدنے اتحرنال لپٹ کر لیتے کہ بابا تیری بیٹی تے تیرے تو روزانہ سورہ ملک سننا لیو اور بابا تو ساتھ کون کروتا لے رہی تھی دی پئیے تو آنے تمہیں دور میں دی پئیے بابا میں تو کون سورہ ملک سنے سے سیدہ سکینہ نے جملے سن دے اہل بیت اتحار دیا کھنجنا پرس پہن اتنی دیر بی بی زینب پاک مدینے دی طرف کر کے اپنے نانا جان کو یاد کرتے آکے یا محمد صلی اللہ علیہ اللہ بھاگا حسین بالعراء مزمل بالدماء مقطع الآداء او میرے نانا تیرے لکھا سلام ذرا مدینے تریک نسائی آدھا حسین بالعراء تیرے سینے تے کھیرنا لاتا تیرے ستا پہ نانا غور فرما جنت دے جوڑے پاکی تمنجڑا مزمل بالدماء اپنے خون دی چادر پاتے ستا پہ نانا جی دے گردن کے بوسے کہن گھنٹے تو سجنہ میں آلہ خوشی محسوس کرنے آوے میرے کریم آقا مقتع اللہذا ہو وہ دی گردن کٹ دی گئی ہے اے سارے منظر دیکھتے تو آلی آل کرنی پئی ہے اے سب کچھ دیکھ کرتے خدا راضی ہے خدا رسول راضی ہے زمین و آسمان گواہ تھی وجن آل رسول
رسول بھی اللہ دی رضا تے راضی ہے ہر ہوا دے چلنے جھونکے کو سید سلام بھیج کریں تے حضور دی طرف روانہ کریں ترجمہ اپنی بولی اچ کروں تا اے صبا مصطفیٰ سے جا کہنا غم کے مارے سلام اول تو آخر تک برابر آواز آئے اے صبا مصطفیٰ سے جا کہنا غم کے مارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں تم کو شام و سحر دل ہمارے سلام کہتے ہیں سیدہ دیا قربانیاں قیامت تک ہمیں کتے تو آپ کو پیوانے گئے حضور دے دین نال کھڑے تھیو کیونکہ کوئی گل نہ چمن سب دی برابر آواز آئے کوئی گل باقی رہنا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن جائے گا حضور دا دین آج بھی تو آنے جھولے بھرن کرتے آئے بشرط کہ آؤ رسول اللہ دے دروازے دے آؤ خواجہ صاحب دے پاس ہی جملے میں نال اجازت تو آیا ڈرتے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ گیندے محمد تو آیا ڈرتے کیوں بد نصیبہ ہزاراں رنگاں وچ گیندے محمد اساں سنے قدیم حدیث اساں سنے قدیم حدیث غریباں دے ویلے بسے دے محمد ہزاراں رنگاں وچ رنگے دے محمد ہو گیا جی اللہ تعالیٰ میری تڑی آ